بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے ناں نال شروع جڑا حد و مہربان بہت رحم والا ہے۔ فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ۔ پھر جے تُسیں اے نہ کیتا تے نہ کدی تُسیں کر سکو گے۔ پھر بچوں اس اگ تو جدا بالن انسان تے پتھر نے، او کافراں واسطے تیار کیتی گئی ہے۔ وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِن ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَٰذَا الَّذِي رُزِقْنَا مِن قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ۔ تا انہاں نوں خوشی دی خبر دے دیو جیڑے ایمان لے آئے تا انہاں صالح عمل کیتے، واقعی انہاں واسطے باغ نے جنہاں تلوں نہراں وگدیاں نے، جدوں بھی انہاں نوں او دے وچوں کوئی پھل کھان واسطے دتا جائے گا وہ کہن گے اے تے اوہی ہے جڑا سانوں ایس تو پہلے رزق ملیا سی۔ تو انہاں نوں ایک دوجے نال رلدا ملدا دتا جائے گا تے انہاں لئی اتھے پاکیزہ بیویاں ہون گیاں تے او سب انہاں باغاں وچ ہمیش رہن والے نے۔ ان اللہ لا یستحیی ان یضرب مثلا ما بعوضۃ فما فوقها فاما الذین آمنوا فیعلمون انہ الحق من ربہم واما الذین کفروا فیقولون ماذا اراد اللہ بہذا مثلا یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا وما یضل بہ الا الفاسقین۔ بے شک اللہ نہیں سکدا پئی او مثال بیان کرے جو مچھر ہووے تاں جو او دے تو اوپر ہووے، پھر پر جڑے ایمان لے آئے سو جان دے نے پئی واقعی انہاں دے رب والوں حق ہے، تیرے جنہاں کفر کیتا سو کہندے نے پئی ایس مثال نال اللہ نے کے ارادہ کیتا ہے، او اے دے نال بہتیاں نوں گمراہ کردا ہے تے کئیاں نوں اے دے نال ہدایت دیندا ہے تے او اے دے نال فاسقاں دے سوا کسی نوں گمراہ نہیں کردا۔ الذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل ویفسدون فی الارض اولئک ھم الخاسرون۔ جڑے اللہ دا عہد پکا کرن تو بعد انہوں توڑ دیندے نے تے قطع کردے نے جدے بارے اللہ نے حکم دیتا ہے پئی انہوں ملایا جائے تے زمین وچ فساد مچاندے نے، وہی سارے گھاٹا چاؤن والے نے۔ کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ کافرو تسی اللہ دا انکار کیویں کردے ہو حالاں تسی مردہ سی، پھر انہیں توانوں جیون بخشیا، مڑ توانوں مارے گا، مڑ توانوں زندہ کرے گا، مڑ کے اودے ول ہی تسی لوٹائے جاؤ گے۔ والذی خلق لکم ما فی الارض جمیعا ثم استوی الی السماء فسواہن سبع سماوات وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ۔ اوہی ہے جنہیں تواڈے لئی بنایا سبھے کچھ جڑا زمین وچ ہے، مڑ کے انہیں آسماناں ول توجہ کیتی تو انہوں سنوار کے 7 آسمان بنائے تے اوہی ہر شے دا خوب جانو ہے۔ وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ
وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ۔ تا چیتے کرو جدوں تیرے رب نے فرشتے نو آکھیا بے شک میں زمین وچ ایک خلیفہ بناؤن والا ہاں۔ انہاں آکھیا بھلا توں اس وچ انہوں بناوے گا جڑا او دے وچ فساد کرے گا تے خون بہائے گا، تے اسیں تیری تعریف دے نال تسبیح بیان کرن والے ہاں تے تیری پاکی بیان کردے ہاں۔ فرمایا بے شک میں ڈاڈا جاندا ہاں جو تسی نہیں جاندے۔ وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ تا انہیں آدم نو او سارے ناں سکھلا دتے، مڑ کے انہاں نو فرشتیاں تے پیش کیتا، پھر فرمایا مینوں انہاں چیزاں دے ناں دسو جے تسی سچے ہو۔ قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ انہاں آکھیا تو پاک ہے، سانوں تے کچھ علم نہیں جو تو سانوں سکھلایا ہے، بے شک تو ہی سبے کچھ جانن والا ڈاڈی حکمت والا ہے۔ قال یا آدم انبئہم بِأَسْمَائِهِمْ فَلَمَّا أَنبَأَهُمْ بِأَسْمَائِهِمْ قَالَ أَلَمْ أَقُل لَّكُمْ إِنِّي أَعْلَمُ غَيْبَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَأَعْلَمُ مَا تُبْدُونَ وَمَا كُنتُمْ تَكْتُمُونَ۔ اللہ فرمایا آدم دس دے انہوں انہاں شیواں دے ناں۔ پھر جدوں انہاں دے ناں دس دتے، فرمایا بھلا میں تانوں نہیں سی آکھیا پئی بے شک میں ہی آسماناں تے زمین دے غیب نو جاندا ہاں تے او وی جاندا ہاں جو تسی ظاہر کردے ہو تے جو تسی لکاندے سی۔ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ تے جدوں اساں فرشتیاں نو آکھیا آدم نو سجدہ کرو تاں سارے سجدے چ پے گئے سوائے ابلیس دے، انہیں انکار کیتا تے متکبر ہویا تے کافراں وچوں ہو گیا۔ وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ۔ تا اساں آکھیا آدم تو تے تیری زوجہ جنت وچ وسو تے ایدے وچوں دوویں کھاؤ، جتھوں دوویں چاہو تے پر دوویں اس درخت دے نیڑے نہ لگنا تاں تسی دوویں ظالماں وچوں ہو جاؤ گے۔ فَأَزَلَّهُمُ الشَّيْطَانُ عَنْهَا فَأَخْرَجَهُمَا مِمَّا كَانَ فِيهِ وَقُلْنَا اهْبِطُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَىٰ حِینٍ۔ پھر شیطان نے انہاں دوواں نو ایس تو پھسلا دتا سو انہاں دوواں نو اس وچوں کڈوا دتا جدے وچ او دوویں سن، تے اساں آکھیا اترو تہاڈا بازے دا ویری ہے تے زمین وچ ہی تہاڈے لئی ٹھکانہ ہے تے فائدہ چکنا ایک ویلے تیکر۔ فَتَلَقَّىٰ آدَمُ مِن رَّبِّهِ كَلِمَاتٍ فَتَابَ عَلَيْهِ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ پھر آدم نے اپنے رب کولوں کچھ کلمے سمجھے سو عہدے تے مہربان ہویا، بے شک اوہی مڑ توبہ قبول کرن والا بے حد رحم والا ہے۔